شریعت کی گل تو امام اعظم ابو حنیفہ کی، دین دا مسئلہ تو امام اعظم ابو حنیفہ دسے گا نا، سمجھ آئی؟ ہاں جیدی پیشانی تو امام ابو یوسف غسل کرن لگے کپڑا لان، ہاں جی جڑا ایسا قرآن دا عامل ہوئے تے ایسا شریعت دا امام ہوئے، امام ابو یوسف فرما دیں جیسے پگڑی لائی امام صاحب نو لٹایا غسل دین واسطے، پگڑی لائی تے چہرے ہوتے قرآن دی آیت لکھی آ گئی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت۔ امام ابو یوسف فرماتے ہیں جیسے اپنے استاد گرامی دی قمیض لائی امام اعظم ابو حنیفہ دی تے فرماتے ہیں جب بازو سدھا کیتا دھون واسطے سجا تے لکھیا سی پورے بازو ہوتے ادخلوا الجنت بما کنتم تعملون، میں جب بایاں بازو اینج کیتا تے اوتے قرآن دی آیت لکھی آ گئی انا لا نضیع اجر من احسن عملا، جنہاں سونے کام کیتے اسی انہاں ضائع نہیں کریں گے۔ اس آیت کا مطلب سی داخل ہو جاؤ جنت جڑے سونے کام کر کے آئے۔ تے فرمایا جب سینے تو اپنے استاد صاحب دی قمیض لائی تے سینے ہوتے قرآن دی آیت لکھی ہوئی سامنے آ گئی، یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم، کہ ان کے رب کی طرف سے ان کو خوشخبری ہے، رب ان پر راضی ہو گیا ہے۔